وہ گل کیتی ہے سارے مسائل اگر الیکشن دے بعد کامیابی دے بعد حل نہ تھے تا ول سردار صاحب نال سارا جھیڑا ہو سی تواڈے واروں کیونکہ تساں ساری عزت کیتی ہے تساں ساری عزت رکھتے آئے وے تساں سب کو عزت بخشے سو سردار صاحب کو ووٹ دے سو تے سردار صاحب کوڑمان سنگھ دا بولن موزا کیسر چوان موزا شین والا انشاءاللہ چنگا ووٹ پاونا چاہیے آپ ساری دی مہربانی تے میں تساں ساری دا ولا شکر ایک دفعہ شکر ادا کر میرے محترم تے قابل احترام صاحبانوں چھوٹے بڑے جتنے